پہلا نکتہ تہاڈی نذر کر رہیا ہاں۔ بلھے شاہ سرکار دا اک شعر ہے، کیونکہ اج میں 10 منٹ بلھے شاہ پڑھنا ہے۔ اک شعر ہے، ٹھاکر نالوں ٹھیکر چنگا، ٹھاکر نالوں ٹھیکر، ٹھاکر نالوں ٹھیکر چنگا، جیں وچ پانی پیون کتے۔ سنیا؟ میں وی بچپن توں سنیا۔ میں اللہ دے ولی نوں پچھیا، میں کہیا، بابا جی، ایہدا کی مطلب ہے؟ اوہ فرماندے نے، پتر، اندر اک بت ہوندا ہے، کاہدا؟ میں دا تے انا دا۔ یار بولو تے سہی تھوڑے جیہے۔ اوہ جیہڑا ٹھاکر تیرے اندر دا نا، اوہ جیہدے چ انا ہے، جیہدے چ میں ہے، بلھے شاہ کہندا، اوہدے نالوں ٹھیکر چنگا جیہڑا فیض تے دیندا ہے نا، اوہ کسے نوں فائدہ تے دیندا ہے نا، کسے واسطے آسانی تے پیدا کردا ہے نا۔ میرے سجنو، بیلیو، مترو، اس نکتے نوں سمجھن دی کوشش کرنا۔ ایہہ قصور شہر ہے، قصور شہر چ کتے وی رہندے نے، بلے وی رہندے نے، ساریاں جنساں رہندیاں، انسان وی رہندے نے۔ ایہہ جیہڑا اسی سینے تے ہتھ مار مار کے کہنے نا اسی اشرف ہاں، بلھے شاہ کہندا نہیں، آ تینوں قرآن چوں ثابت کراں، اشرف اوہ اے 18,000 جون دے وچوں اوہ جن نے وفا کیتی ہے۔ جے نہیں تے آؤ پیر وارث شاہ دا شعر کوٹ کریے۔ سرکار فرماندے نے، اصحاب کہف دے کتے نے صدق کیتا، اوئے نال چنگیاں دے رتبہ پا گیا، خاندان پیغمبری گم ہویا، بیٹا نوح دا ناں گوا گیا۔ حضرات محترم، بلھے شاہ ویکھیا، بلھے شاہ اٹھ، اوہ کتے قصور دے چار چفیرے یار راضی کر کے کوئی ہور بازی نہ لے جاوے، اوہ کوئی کتا بلا ہی نہ تیرے توں اتے ہو جاوے۔ میرے سجنو، بیلیو، مترو، اپنے ٹائم اور سپیس دے اندر، وقت اور جگہ دے اندر، مثلاً تسی جتھے رہندے ہو قصور ہے، دور دے لوگ وی آئے ہو، جتھے جتھے تسی رہندے ہو، اپنے وقت اور اپنی جگہ دے حساب نال تسی وفا کنی کیتی ہے، بھاویں تسی کسے وی جنس دے ہو۔ ویکھو نا، اک کتا سی، اوہنوں اصحاب کہف نے کہیا، چل یار، توں رولا پانا ہے۔ اس کتے نے بھلا کی کہیا اصحاب کہف نوں؟ اوہ ایالی دا کتا سی۔ کتا اصحاب کہف نوں کہندا، یار ٹھیک ہے، تسی نیک بندے ہو، لیکن میرے مالک توں تے مینوں جدا نہ کرو۔ او تہاڈے سمجھن دے صدقے جاواں۔ حضرات محترم، اک نکتہ اور دوجا نکتہ اج میں ایہہ پیش کرنا ہے کہ بلھے شاہ سرکار دے جنازے دے نال بندے تھوڑے سن۔ ایہہ اساں اپنا معیار بنایا، جیہدے جنازے نال بڑے بندے ہون، اوہ بڑا چنگا ہوندا۔ ایہدا مطلب جیہدے جنازے نال دو تن بندے ہون، اوہ چنگا نہیں ہوندا۔ اج میں عشق دسنا بلھے شاہ دا 10 منٹ۔ ڈاکٹر صاحب نے کہیا جی بلھے شاہ پڑھنا اج لازمی۔ نور صاحب نے وی حکم کیتا ہے، ایس پیر صاحب دا وی اک حکم ہے۔ تے ایہہ حکم وی میں 5-5 منٹ چ پورے کراں گا، کیونکہ بلھے شاہ تے وارث شاہ دے میلے تے میں اپنی مرضی نال کدی نہیں نچیا۔ اس واسطے دوسریاں دی مرضی نال نچی دا ہے، کیونکہ سارے پینڈے کر کے آئے ہوندے نے۔ حضرات محترم، آخری گل سنو تے میں محفل دا آغاز کراں۔ اک بندہ مینوں ہن نا، ہن، جی بسم اللہ۔ جی بسم اللہ، میں عشق سناؤن لگا، بابے دے جنازے دا عشق۔ اللہ تندرستی دے انہاں نوں، اللہ پاک سلامت رکھے۔ بڑی مہربانی شاہ جی، بسم اللہ۔ ریلیکس بیٹھے ہو؟ چلو ٹھیک۔ حضرات محترم، ایہہ ہن مینوں اک بندہ کہندا، ویکھ لا یار، بلھے شاہ نوں 300 سال ہو گیا تے ویکھ کنا میلہ لگدا۔ او میں کہیا، کملیا، عشق دے وچ ایہہ فاصلے نہیں ہوندے۔ اوہنے کہیا، کیویں؟ او میں کہیا، سرکار، عشق جیہڑا ہوندا نا، اوہدے وچ نہ جغرافیائی فاصلہ ہوندا تے نہ تاریخی فاصلہ۔ کہندا، سمجھ نہیں لگی۔ میں کہیا، بلھے شاہ نوں 300 سال ہو گیا، لیکن ساڈے واسطے تے بلھا اج ہی آیا۔ تھوڑے بندے سمجھے ہو، تھوڑے۔ میں جے پہلے تتیاں کرنا، فیر میں کلام سنانا ہے۔ ساڈے واسطے بلھا اج آیا ہے، او داتا صاحب نوں 900 سال ہو گیا ہے۔ ساڈے واسطے تے داتا اج ہی آیا نا۔ او ساڈے نبی نوں 1400 سال ہو گئے نے، ساڈے واسطے تے کملی والا اج ہی آیا۔ نعرہ رسالت۔ اک گل، دوسرا جغرافیائی فاصلہ عشق دے وچ، بسم اللہ جی، عشق وچ ایہہ وی فاصلہ نہیں ہوندا، جغرافیائی فاصلہ۔ مثلاً مدینہ اتھوں کنے ہزار کلومیٹر ہے؟ او کملیا نہیں، مدینے والے نوں پتہ ہے، بھاویں کروڑ میل تے کوئی رہ رہیا ہے، اوہنوں اوتھے بہہ کے پتہ ہے میرا ایتھے منن والا رہ رہیا ہے۔ تیرے صدقے جاواں، جے نہیں تے آ تینوں مثال دواں۔ او میاں محمد بخش فرماندے نے، اوڑک اک دن مرنا ای بندیا، کی پچھے کی اگے۔ اوئے نیت پریت تیری وچ مویا، پتہ مرشد نوں لگے۔ پتہ لوائی دا، بھاویں 40 سال توں جمعرات کوئی مس نہیں کیتی، اوہنوں پتہ تے لوا میں تیرے منن والا۔ ایہہ پتہ، پتہ کتھوں لگدا؟ اوہ لکڑی نوں ڈاہیے نا اگ چ، تے پچھوں دھوئیں نہیں نکلدے؟ ایہہ جنا تک پچھوں دھوئیں نہ نکلن، پتہ کوئی نہیں لگدا۔ تیرے میں صدقے جاواں، جتھے سلطان باہو فرماندے نیں، او صدقے چاچا تیرے، او درد منداں دے دھوئیں دھکھدے، ڈر دا کوئی نہ سیکے ہو۔ ایہناں دھوئیاں دے تا تخیرے، ایہہ محرم ہووے تاں سیکے ہو۔ او تیرے وی چاچا صدقے۔ حضرات محترم، جیہڑی میں گل آخری کرن لگا، میں اکثر ایہہ گل کرنا، جدوں اللہ دی راہ تے لنگر دئیے، تسبیح جدوں وی کرو، حمد دے نال کرو۔ بولو کیہدے نال؟ تسبیح جدوں وی کرو، حمد دے نال کرو۔ تسبیح کی ہے؟ تسی سمجھدے ہو منکیاں دے اُتے جیہڑی پھیری دی تسبیح ہے؟ میں اک فقیر نوں پچھیا، میں کہیا، بابا، تسبیح کی ہے؟ اوہنے کہیا، پتر، تسبیح ایہہ ہوندی ہے، تیری ذات توں دوجیاں نوں فائدہ ہووے۔ جی، 50 دیگاں پکائیے نا، ایہہ تسبیح، لیکن حمد دے نال کرنی ہے۔ مثلاً ایہہ 50 دیگاں دتیاں تے نال پتہ کی کہنا؟ یا اللہ، تیری توفیق نال دتیاں۔ ایہنوں حمد آکھدے نیں۔ حضرات محترم، جیہدے چ مسکینی نہیں ہیگی، اوہ نہ درویش نوں پا سکدا ہے تے نہ رب نوں پا سکدا ہے۔ مثلاً اک میلہ لگا، بندے نے مینوں کہیا، یار، اوہ وی گل سنا دے۔ میلہ اک لگا، اوتھے اک ملنگ نے دوروں ویکھیا، اوہنے کہیا، یار، بندہ وی کوئی نہیں تے بھکھ وی مینوں بڑی لگی۔ ہیں؟ جدوں اللہ دے راہ تے روٹی دئیے نا، تے اوہ کسے وی شکل چ آ سکدا۔ بولو تے سہی تھوڑا جیہا۔ حضرات محترم، اوہ ملنگ بھجا بھجا گیا، اوہنے 10، 12 روٹیاں کھا لئیاں، نال دال وی واہوا کھا لئی۔ ہیں؟ اوہ جنہاں میلہ لوایا سی، اوہناں ہاکی پھڑی، ماری کنڈ چ۔ اوہ ملنگ دی اکھ لال ہو گئی، کہندا، مارن کیوں ڈئے ہو؟ کہندا، او توں 12 روٹیاں کھا گیا، پچھیا کسے نوں، کدی میلیاں تے نہیں گئے؟ او اینی دال کھا گیا، اینیاں روٹیاں کھا گیا۔ او بابا کہندا، میں تے چھ ست ہور کھانیاں، مارن کیوں ڈئے ہو؟ ہیں؟ اوئے فقیر دا میلہ ہے۔ لے سجنا، جتھوں جتھوں آیا ہے، جنا تک جیویں گا، تیری روح تے جسم دوواں نوں لطف رہے گا۔ ذرا توجہ کریں، بابے نوں جدوں دوجی ہاکی پئی نا، تے بابا کہندا، تہاڈے چوں میلہ کنے لوایا؟ کہندا، جی او پیر بیٹھے۔ ہیں؟ اوہناں کہیا، لیا سد کے۔ اوہ پیر صاحب نوں لیاندا۔ اوہ سینے تے ہتھ مار کے کہندا، میں لوایا۔ اوئے آکڑ چنگی نہیں ہوندی، بھاویں کلمے دی ہووے۔ ہائے ہائے ہائے۔ جدوں سینے تے ہتھ ماریا نا، میں لوایا، میرے ول ویکھنا۔ اوہ اللہ دا فقیر اس پیر ول ویکھ کے پتہ کی کہندا؟ او تیرے توں تے اک نہیں رجیا، توں میلہ کاہدا لایا ہے؟ نعرہ حیدری۔ لو دوستو، اج بلھے شاہ دا عشق پڑھاں گے۔ سب توں پہلے جیہڑی میں گل کیتی ہے کہ ٹھاکر اندر والا مارنا، جی سماعت فرماؤ۔ سب توں پہلے بلھے شاہ دا اوہ عشق جتھے اج تک لوگ سوال اٹھاندے نیں، اوئے بلھے شاہ دے جنازے نال بندے تھوڑے کیوں سن؟ آؤ میں اج دساں کہ عشق کی ہوندا ہے تے عشق اپنی کم نوں کنج کردا ہے تے عشق بے نیاز ہوندا ہے، عشق کسے دا محتاج نہیں ہوندا۔ سارے مل کے بسم اللہ نعرہ لگاؤ، بسم اللہ چاچا جی۔ تے میں تہاڈی نذر کراں نعرہ تکبیر، سچے دل نال نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اجازت ہے جی ڈاکٹر صاحب، اجازت ہے جی۔ صلی علی نبینا، صلی علی محمد۔ پڑھن درود نبی تے سارے، ہو اوئے پڑھن درود نبی تے سارے، اے خاکی نوری ناری، اوئے اوئے جس دی خاطر سوہنے رب نے ایہہ کھیڈ بنائی ساری۔ مل کے پڑھو، صلی علیٰ نبینا، صلی علیٰ محمد۔ ہویا فنا فی الشیخ ایہہ طالب۔ میرے چہرے ول ویکھ۔ ہویا فنا فی الشیخ ایہہ طالب۔ کی میں کہیا؟ ہویا فنا۔ اور رب نوں لبھ کوئی نہیں سکدا، یا کول بلا لیندا یا آ جاندا۔ شعر سننا، میاں محمد بخش فرماندے نیں، ہویا فنا، فنا اوئے ہویا فنا فی الشیخ ایہہ طالب، تے مرشد وچ سمایا۔ اوئے لا الہ دی پھر بہاری، تے الا اللہ گھر آیا۔ صلی علیٰ نبینا، صلی علیٰ۔ جنہوں پہلا کلمہ نہیں نا آؤندا، اوہنوں کوئی کلمہ نہیں آؤندا۔ اک مولوی نوں میں پچھیا، میں کہیا، بابا جی، پہلا کلمہ آؤندا؟ چھے چھے تی کہندا، لا الہ الا اللہ۔ میں کہیا، بھائی، ایہہ آخری اے، پہلے دی گل سن۔ بابا میاں صاحب فرماندے نیں، او اک کالے، ہو اک کالے، او اک سبز کبوتر تے اک چٹے بن آئے۔ مڈھوں اکو ای نسل محمد۔ ایتھے مننا، تینوں مناں کہ واقعی مرد ایں۔ مڈھوں اکو ای نسل محمد تے اگوں رنگ وٹائے۔ ہن سارے پڑھنا، صلی علیٰ نبی۔